برکتہ ہی برکتہ ہیں مکہ شریف کے اندر، لیکن جیڑی رونق حضور دے در مدینے ہے وہ پوری دنیا دے کہنے۔ اور اے مبارک سفر ایسا ہے ونجن دی جڑی خوشی ہوندی ہے این کوئی بندہ ترکڑی چ نہیں تول سکدا، تے واپسی آمن دا نکھیڑ دا جڑا غم ہوندے وہ کوئی بندہ نہیں تول سکدا۔ یہ ایسا مبارک سفر ہے زیدہ پہ ہوئے بندہ تول ایہ تانگ ہو دیئے جو بس وہ گھڑیا سی میری آنکھوں سی تے نبی دا روزہ سی سبحان اللہ تے اللہ بگھن ونے سرے کی تلوت اللہ شکا دے ایہ دل وچ تاری مدینے دی ون سڑا میں بانگ مدینے دی چلی نہ آ سکی اور اٹھ جا ذرا سوتے آپ اتھوں والے نے ٹھلے ہوتے اتھوں والی بانگ کی سب کو اثر نہیں کرے دی سادی قسم اٹھ دی بانگ ہی سونی اور آپ ایسے پہنے پہنے چلے آویں نہیں نہ کرو یقین نال پوچھے عشاء تے فجر دی نماز جڑا امام پڑھے دے یقین منو ہی میں کلے چندے چھری چل دیئے جلے قرآن پڑھ دے نا عاشقہ دے کپڑے پوسوے دے کہ این حالت نال حضور دی مسجد اس کیفیت ہو دیئے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے دار دے بامے جو او حضور کو اوہ نہیں مدے دے جی میں آپا مدے دے ہیں لیکن کوئی گال دا ہے جو جڑا بندہ حضور دے مسلح دے خیر دے اتھا نماز پڑھے دے عشاء تے فجر دی جڑا امام اتھا نماز پڑھے دے حضور دی مسجد جلے تلاوت کریں دے نا عاشقہ دے اتنے ہنجو نردن چہرے دے داڑھی مبارک دے پوسویں دیئے کپڑے ہی پوسویں دن کیفیت ایک ہوں دیئے جو خود مصطفیٰ دا کرم سر دے ہوتے کھڑے دیا ایہا دل وچ تاری مدینے ون سڑا میں بانگ مدینے دی وہ اٹھا پھلتے میں حال سنے سا اٹھا پھلتے میں حال سنے سا ون پکھیاں کو چوگا تھوڑا علاپ ہو قسم دروڑ دے کوئی مسئلہ نہیں میں پہلے چاہے بیٹھے ہوئے پر یہ قسمی حق کے پر حضور دی بارگاہ سے بولانی حق کے اللہ سبحان اللہ ایک اٹھا فنت میں آل سنے سا ون پکھیاں کو چوگا پیسا ون پکھیاں کو چوگا پیسا ڈاڑھی سوڑی گزرانے مدینے دی ون سڑا بندہ حضور بارگاہ وچ اوے پٹے جڑے ویلے جناب پنجرا تیار کرائی وتے شہر لاہور دا او عاشق ادھے میں ہوٹل دے گیا مدینہ شریف دی بلی میری جھولی چاون ہیوی میں بڑا مانوس ملن بڑا پیار کریں حضور پاک صلی اللہ علیہ وسلم نے شہر دے ملی بڑا پیار فرمین آمن علیہ مہمانہ نال کوئی ملی زیادتی بھی نہ کرے سی پڑے کپڑے دے پیشاب بھی نہ کرے سی آرام نال گود چاویں دی تے او بھی قسمت والا بندہ ہوندے جدے گود وچ مدینہ شریف دی ملی آ نصیبہ دی گال ہوندی ہے یارو حضور دا دیوانہ